کچھ بھی یہ سارا تیرا ہے، میرا کچھ بھی نہیں سارا تیرا ہے۔ اللہ میرا کیویں ہو گیا، تو سارے جہان دا مالک، دنیا دا مالک، آسمان دا مالک، انسان دا مالک، باغات دا مالک، جنت دا مالک، اللہ اے میرا کیویں ہو۔ اللہ فرماتا ہے جزان جڑا دنیا تے میری توحید والے عقیدے تے پہرا دتی، او دے بدلے وچ جنت میں تیرے نا کر دیتی۔ یہ سب کچھ تیرا ہے، میرا بھی کوئی نہیں۔ حتیٰ کہ اللہ فرماتا ہے اپنے پیٹ تے پتھر بن کے گزارا کیتا ہی، ایویں ہے کہ کوئی نہ، اپنے پیٹ تے پتھر بن کے گزارا کیتا ہی، نہ اپنی اولاد کو حرام دا لقمہ کما کے کھوائے، نہ اپنے جسم دا حصہ حرام دے لقمے نو بڑھن دیتا ہی۔ اور اللہ فرماندا ہے اے جیڑا کچھ تینوں جنت وچ نظر آندا پیا، سالم جنت بھی تیری تے جنت وچ جتنی چیزاں میں تیار کیتیاں اے بھی ساریاں تیریاں۔ یہ تیری عبادت دا بدلہ بنا کے پیا دینا، تیری نماز تے روزے تے حج دا بدلہ بنا کے پیا دینا۔ وَكَانَ سَعْيُكُمْ مَشْكُورًا، تے نال تیرا شکریہ بھی ادا پیا کرنا۔ او بندہ امانت دا حق ادا کیتا ہی، او بندہ وعدہ نبھاون دا حق ادا کیتا ہی، میرے نال وعدہ کیتا بھی الست بربکم قالوا بلا، اس واسطے تے ڈٹ گئے تے ول ڈٹ کے زندگی گزاری۔ وکان سعیکم مشکورا، اج جتنی تیری قدر ہوندی پئی ہے اس وجہ نال تیری قدر تے عزت بھی بڑھدی ہے۔ ذللت قطوفها دانیہ، سبحان اللہ، اللہ اکبر۔ ذللت قطوفها دانیہ وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ، جنت نو ٹور کے بندے دے نیڑے کر دے سا، پھل بندے نو آکسا چلے جا جنت دے اندر داخل ہو جا، ادخلوها بسلام آمنین، او تیرے تے سلامتیاں بھی ہوئن تے امن نال چلے جا، میرے سلام تے سلامتی نال داخل ہوون۔ اللہ فرماونا ہے مانو آکھنا چلے جا بہشتے برین دے اندر، او اندر چلے آوین دے، وال اللہ فرماونا ہے جنت بھی تیرے نیڑے کر دیتی۔ ذللت قطوفها دانیہ، جڑے جنت وچ باغ لگے ہونن، انگور ہونن، کھجور ہونن، انار ہونن تے سیب ہونن، توجہ ہے، انہاں نو بندہ ویکھ سی، کھاندا بھی بیٹھا ہو سی، ایک چیز کھا لے سی تے دوئی تے نظر پیسی تے آکسی یار جڑا او انگور اس نالوں زیادہ مٹھا ہونے، اس نالوں زیادہ لال تے پکا ہونے، اے جڑا سیب میں کھاندا ہے اس نالوں اگلے درخت جڑا کھلے او زیادہ مزیدار تے لذیذ ہونے۔ اے دل وچ خیال آونا ہے، جے تھوڑی گل نہیں کیتی، مطالبہ نہیں کیتا، اللہ فرماندا ہے ذللت قطوفها دانیہ، اسا سالم درخت نو ٹور کے اس اپنے مومن بندے دے منہ دے سامنے کر دے ہونے، ول بندے نو آکھنا مرضی جڑا تروڑ کے کھا گھنے، اج تیرے کولو پیسے تے قیمت نہیں لینی، بلکہ جڑا تو عمل تے عبادت کیتی او دا بدلہ دیندا پیا، تیرے تے احسان نہیں پیا کریندا، تو میری نیکی کردا رہیا ہے، توحید والے عقیدے تے پہرا دیندا رہیا ہے، اپنے جسم نو حرام تو محفوظ کریندا رہے، اج یہ تیرے واسطے جڑا انعام بنایا جی او دا بدلہ پہ دینا، اسی وجہ نال تیری قدر پہ کرینا۔ کلو واشربوا حنیئا بما اسلفتم فی الایام الخالیہ، او جڑا دنیا تے غربت دا ٹائم گزارے لوگ پھل کھاندے رہن، فروٹ کھاندے رہن،
گوشت کھاندے رہن مزے اڑا دے